یا تحریک کمزور ہو گئی اے۔ جی، جی۔ نہ اسی غافل ہوئے آں اک لمحے لئی وی۔ اک دن دی وی کوئی بندہ اگر ثابت کر دیوے کہ اسی کوئی غافل ہوئے آں یا اسی ایہدے توں اپنی اٹیچمنٹ یا کوئی کمزوری شو کیتی اے، تے جتھے چاہو گے جرمانہ اسی بھرن لئی تیار آں اسی۔ نہ سانوں کوئی وزیر اعظم دا ڈر اے، یعنی جس بندے نوں موت دا ہی ڈر کوئی نہیں، اس بندے نوں کسے پرسنیلٹی دا یا کسے شخصیت دا یا کسے عہدے دا کی ڈر اے؟ سانوں کسے دا کوئی نہیں ہیگا تے نہ ہی کسے عام عوام نوں ہونا چاہیدا اے، نہ کسے عام عوام نوں کوئی بندہ خرچہ پا کے دے رہیا۔ یعنی ایہہ کیہڑا کوئی انگلینڈ اے کہ بندہ بے روزگار ہو گیا تے اوہدی ساری جیہڑی اے اوہ ذمہ داری اوہدی گورنمنٹ نے اٹھا لئی اے۔ ایتھے کوئی نہیں، کوئی مردا اے تے سڑک تے تڑپدا مر جاندا اے، کوئی چکن والا نہیں۔ صبح ایتھے 8:30 وجے فائرنگ ہوئی اے، بندیاں نوں گولیاں لگیاں نیں، 1 گھنٹہ اتے خون اوہناں دا وگدا رہیا، کوئی بندہ چکن نہیں آیا۔ تے ہور کی چوں لبھدے ہو یار؟ ہن اس گورنمنٹ کولوں کی توقع تسی کر رہے ہو؟ کوئی بندہ نہیں آیا، اتنا وی نہیں یار کہ اوہنوں کوئی ہسپتال پہنچا دیوے۔ تے تسی ایہہ سمجھدے ہو کہ تہاڈے بلاں نال یا تہاڈے گھر دے جاٹے پانی چ کوئی بندہ مدد کرے گا؟ بالکل نہیں کرے گا۔ میں کہنا لعنت پاؤ ایسی گورنمنٹ تے وی، تے لعنت پاؤ اوہناں بندیاں تے وی جیہڑے بندے ایہناں دے مجاور بنے نیں۔ ایہناں نوں کہو کتے درباراں تے جا کے نوکری کرو تے اوتھے چھڈو پراں، تسی کی تحریکاں چلانیاں نیں۔ جس بندے نے تحریک چلانی اے، اوہدی لتاں چ دم پاؤ، اوہنوں کہو دم پاؤ۔ کھڑا کرو کسے جگہ تے سانوں، کسے تمن خان نوں کہو آوے ساڈے سامنے، پتہ لگے اوہدا۔ انج انج کوئی تحریک چلدی پئی اے یار۔ او ساہ پاؤ یار، تھوڑا خدا دا خوف کرو۔ پچھلی اسی 5 تاریخ نوں اک ثابت کیتا کہ نرا پونچھ ہی سب کچھ نہیں ہیگا، پونچھ توں تحریکاں نہیں چلیاں۔ LA 5 نے وی ثابت کیتا کہ تحریک چلی گئی۔ ٹھیک اے نا؟ تے اگوں اسی اگر ڈھیلا پن اپنا دکھائیے تے فیر جتے کھان والی کم اے۔ ساڈے پلے رہ کی جاندا اے؟ ساڈی جیہڑی پچھلے مہینے دی ساری محنت سی، اوہ بالکل بالکل ختم ہو جاندی اے، اوہ زیرو ہو جاندی اے، اوہنوں اسی کوئی بندہ گنے گا ہی نہیں یار۔ اوہ بندہ ہی کی اے جیہڑا دو تھپڑ کھا کے تے کہوے، یار کوئی گل نہیں، کی ہویا اے؟ تے کہو کسے دیکھیا تے نہیں مینوں یار۔ ایہہ طریقہ نہیں اے کوئی۔ اللہ دیو بندیو، ہنے ہی اوتھے ہی بدلہ لؤ، نہیں تے کٹ مرو۔ اسی اک تحریک شروع کیتی اے، انشاءاللہ تعالیٰ اسی، میں تہانوں پہلے وی کہیا کہ میں اوہ آخری بندہ ہوواں گا جیہڑا میدان چھڈے گا۔ ٹھیک اے؟ تے تسی، میں کہنا سارے چھڈ وی جان انشاءاللہ۔ تسی ہمت کرو ارشد بھائی، تسی ہمت کرو، انشاءاللہ تعالیٰ سویر توں تسی گڈیاں کرو، جو کوئی پرچہ ہوندا اے، کوئی ساڈے تے جنی سختی کردا، اسی سہن لئی، برداشت کرن لئی تیار آں، لیکن ایہنوں سویر توں ذرا کم چک دیو۔ 7 تاریخ فیر پہیہ جام آ رہی اے، تہانوں شاید اگر علم ہووے ساریاں نوں۔ تے کوشش کرو چوہان صاحب کہ اسی اوہ کامران صاحب نوں کسے طرح اک واری ایتھے اوہناں دا کوئی جلسہ کرا دئیے۔ میرے نال کل پرسوں جدوں کہندے ہو لگے چلدے آں اوہناں نال۔ اوہناں نے، میں چھوٹی جیہی خبر پڑھی وی اے کہ اوہ آنا چاہندے نیں ایدھر، لیکن اگر اسی اوہناں نوں اپروچ کراں گے، اسی تن چار بندے لگے جاندے آں، اوہناں ٹائم کر کے مبشر بھائی اوہناں دے ایتھے پروگرام کریے۔ تے اللہ دی رحمت نال اسی کھڑے آں اور عوام سن لوے چنگی طرح، جو جو میری آواز سن رہیا، اوہ گورنمنٹ اے یا اوہ عوام اے، اسی بل جمع نہیں جے کرانے جب تک سارے ٹیکس ختم نہیں ہوندے۔ انشاءاللہ۔ نہیں تے فیر بجلی فری چلے گی۔ فیر اوہی اے بھئی ساڈا حق ایتھے رکھ، نہیں تے فیر چھٹی اے۔ اس واسطے ایہہ گلاں ساریاں نوٹ کر لو۔ کیمرے دی اکھ دیکھ رہی اے، میرا میسج جتھے تک جا رہیا اے، اسی بالکل بل نہیں جے دینے، ٹھیک اے نا؟ اور اونی دیر نہیں دینے جنی دیر سانوں ساڈے ریٹ تے بجلی نہیں ملدی۔ سانوں 3.5 روپے یونٹ اسی دے رہے آں، اسی ودھ توں ودھ 5 روپے یونٹ صرف دے سکنے آں، اس توں بعد اسی 1 روپیہ نہیں دے سکدے۔ اینے چ اگر کوئی کم کردا اے ٹھیک اے، نہیں کردا تے بھائی بجلی فری چلے گی۔ سدھی جیہی گل، میں ایہناں الفاظ نال ختم کراں۔